کہندے نے نبی سارے کہندے نے ولی سارے میں کہنا کہندے نبی سارے کہندے نے ولی سارے تے تساں ایک دم میرے ہاتھ ول ویکھنا تے ہاتھ چکنا پہ جانا ہے کہندے نے نبی سارے نا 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 زبیر بھائی ایسے نہیں کدی زندگی جیسا موقع ملے کدے کبڈی دا میچ ہو رہا ہوئے تو تسی کبڈی ویکھ جان دے ہوئے تے کچھ بندے ویکھ کے آ رہے ہوں تے تسی لیٹ ہو گئے ہو تسی جا رہے ہو تے جڑے ویکھ کے آ رہے ہوں تے وہ کہتے بھائی میچ تا موقع گیا تسی ہون جا رہے ہو تے تسی انہاں کو رپورٹ لے لو یار تسی سناؤ پاکستان کے انڈیا کون جتیا وہ جڑے ویکھ کے آ رہے ہیں وہ پھر دسن گے کون جتیا کیونکہ تسی ویکھ نہیں سکے جدو کربلا چ حسین جنگ کر رہا سی نا ادو کوئی نہیں بھی نزدیک تے فرشتے ویکھ رہے سن ستاں سمانہ تے فرشتے ویکھ رہے سن جڑے انبیاء دنیا تو چلے گئے وہ ویکھ رہے سن جڑے ولی سن وہ بھی ویکھ رہے سن تے حال میں تخیل شاعر نے پوچھا جناب تسی تے ویکھ رہے سو سناؤ پھر کیڑا کر جتیا تسی تھوڑے بولے ہو گل ذرا سمجھنے والی نبی بھی ویکھدے پے سن اللہ دے ولی ویکھدے پے سن تے جڑے نہیں سی ویکھدے پے انہاں جا کے پوچھا بھی تساں تاں ویکھیا پھر سناؤ پھر کیڑا گھر جتیا علی والا گھر جتیا کہ یزید والا گھر جتیا ایتھے شعر پڑھنا تیرا چہرہ پڑھنا انہاں پھر سن دسیا وہ پھر جج بنے سن اتنے مقابلے دے ہاں دیوا میں سلامیاں شکر حسین دیاں ملیاں غلامیاں شکر حسین دیاں ملیاں غلامیاں زہرا دے چین والا حاکم حسین والا پٹا میرے گل پہ گیا کہندے نے نبی سارے